ہمارے چینل لاچی ٹی وی کو لائک کریں، سبسکرائب کریں اور شیئر کرنا مت بھولیں کہ ہر ایک نئی آنے والی ویڈیو ہماری آپ تک پہنچ سکے۔ مہربانی، شکریہ۔ میں اج بڑی شوق نال سالن پکایا، میری دھی نوں بڑی ماش دال پیاری لگدی اے، پسند نال کھاندی، چنے تے ماش دال پکائی اے میں، چنے دال۔ ٹھیک اے امی، میں اج رج کے تے رج کے روٹی کھا لا تے میں ہر شے کونج لواں، ہاں۔ امی، آ جا، آپاں دوویں رل کے روٹی کھا لینے آں، بعد وچ میں بسترے کونج لینا۔ میرے پتر، توں روٹی کھا لا، میں بسترے کونج لینی آں۔ ٹھیک اے امی، جیویں تیری مرضی ہووے کر لینے آں۔ واہ جی واہ، بڑی مزے دی دال اے۔ امی نے اینی مزے دی دال پکائی، اج تاں میں رج کے کھا لئی روٹی۔ او نو! گلے نوں پتہ نہیں کی ہوندا پیا۔ امی، امی باہر بھج گیا، میرے گلے نوں کجھ ہوندا پیا۔ امی، میرے گلے نوں کجھ ہو گیا، امی باہر نکل جلدی آ۔ اوئے آ، میرے گلے نوں کی ہویا کھلوتا اے؟ کی ہویا میری دھی نوں، کی ہویا اے؟ پتہ نہیں، میں سالن کھادا، پتہ نہیں کی ہو گیا۔ اوئے آ، میرے گلے نوں کی ہویا کھلوتا۔ ادھر سر کر۔ اللہ جانے چودھری نواب تے سلیم کدے وگ گئے نیں۔ کی ہو گیا؟ نہیں، میرے گلے نوں کی ہویا کھلوتا، میں روٹی کھاندی پئی آہی۔ اللہ جانے اوہ کدے ہن وگ گئے، مینوں تاں وی نہیں سمجھ میری دھی نوں کی ہو کی گیا اے۔ ابا، جیہڑی آپاں زمین ایتکی گڈی اے نا، یقین کر جے چس بنائی کھوتی، چس۔ او بہوں سوہنا جما کھڑا کیتا۔ ایویں گل اے۔ ہاں۔ آئے ابا، آئے اماں کیوں میری بھین نوں چمبڑی کھوتی؟ تاں بھین میری تے روندی پئی، اگاں ٹر کے آواں، کی خیر ویکھی سہی۔ پتہ کریے۔ اللہ جانے کدے وگ گئے نیں چودھری نواب تے سلیم، پتہ نہیں کدے وگ گئے۔ میری دھی تے لٹکی جاندی تے مردی پئی اے۔ اوئے، اینوں کی ہویا اماں؟ ہویا اے؟ اے سالن بنایا، ماشاں دال بنائی تے کھادی تے پتہ نہیں کی ہو گیا۔ اوئے اماں، ایڈی ہکی ہوئی کھوتی کا، اک واری آکھیا سو سارا کھا جاواں۔ اوئے ہن مینوں نہیں پتہ۔ او سلیم، او مر جاویں۔ بھین تیری لٹکدی پئی، بھج کے جا ڈاکٹر نوں۔ اوئے ابا، میں ہنے گیا تے ہنے آیا۔ بھج کے جا۔ میرا پتر، ڈاکٹر نوں سد لیا۔ او ڈاکٹر پتہ نہیں اگوں بوہا دتا ہویا اے، گھرے پتہ نہیں اے، پر ہے اج جمعہ، اج گھرے ہی ہونا اے ڈاکٹر۔ او ڈاکٹر شالا مر جاوے، او جلدی نکلو ڈاکٹر۔ ہاں جی، ہاں جی، خیر اے تہانوں؟ او میں ایتھے بوہا کھڑکائی جانا، ڈاکٹر صاحب تسی ایتھے پھردے نے۔ اوئے انج کم کرو، میرے نال چلو۔ او ڈاکٹر صاحب، او جیہڑی میری بھین آہی نا، ہاں جی۔ اوئے اس کوئی سالن کھا لیا اے، پتہ نہیں اوہدے گلے نوں کی ہو گیا، جلدی کر میرے نال چلو۔ چلو ٹھیک اے، چلیے۔ او جلدی ہو کہ کتے مردی اے۔ چل، چل۔ او کیہڑے ٹائم the خبیث توں گھلیا ہویا، ہالی تک نہیں آیا۔ چھوہر لمکی جاندی اے۔ اوئے ابا، اوئے آ گیا، آ گیا ڈاکٹر۔ آ گیا، آ گیا۔ توں 24 گھنٹے لڑی رکھ لو، آ لو، میری بھین گئی، اوئے اللہ۔ خبیث آ۔ اچھا، کی ہویا؟ ڈاکٹر نوں تاں ویکھن دے۔ انہاں ماش دال کھائی اے۔ اچھا، اچھا۔ جدوں ایہہ مر جانی اے، اودوں وی تاں رونا آنے، پر میں روندا پیا۔ او خبیثا، ادھر ڈاکٹر دی سن۔ اچھا، اچھا، ابا۔ تہانوں پریشان ہون دی کوئی ضرورت نہیں۔ ہاں؟ دراصل اینوں زیادہ کھاون دی بیماری لگ گئی۔ کھاون دی بیماری؟ ہنے صحیح ہو جائے۔ ڈاکٹر صاحب، کھاندی تے بہوں آہی، واقعی ایویں گل اے۔ ابا جی، تسی اتھاں اٹھ کے بیٹھو۔ اٹھ کے بہو۔ اے اتاں اٹھی، میری بھین اتاں اٹھی۔ اٹھا، اٹھا اینوں۔ اے اتاں کھلو، اتاں اٹھی۔ ایسی تے خبیث دے بچے، اٹھا لا۔ توں تاں چپ کر مستری۔ او ڈاکٹر صاحب، تسی آپ پھڑ کے اٹھاؤ، میرے کول نہیں اٹھی جاندی۔ ابا جی، تھوڑا سا۔ خبیث آ کے۔ اگوں ماری جاندے نے، پھدو، آپے پھدو، میں نہیں پھدو۔ ڈاکٹر صاحب، تسی لیٹ کیتی کھوتے نے، اکو دی اک میری بھین اے، فوت ہوندی پئی اے، چیک کر، جلدی کر یار۔ تسی رک جاؤ بس۔ باجی، تسی زور دی سانس لینا، ٹھیک اے؟ او نو! باجی، کھڑے ہو جاؤ اٹھ کے۔ اٹھ۔ ہاں جی باجی، ہن دسو، ٹھیک ہو گئے او؟ ہاں جی بھائی، میں تاں کجھ وی نہیں، میں تاں صحیح ہو گئی ہاں۔ اے منہ کریں۔ شکر اے، شکر۔ ہائے، میری بہن نوں کمال ہو گئی، ڈاکٹر صاحب۔ منٹ چ ٹھیک کر دتا نے اینوں۔ او بھائی، توں ٹھیک ایں؟ ہاں، او ابا، او بہن میری ٹھیک ہو گئی۔ بڑی خوشی والی گل۔ ڈاکٹر صاحب، بڑی مہربانی تیری۔ تابعدار، تابعدار۔ ڈاکٹر صاحب، کیسا جادو کیتا؟ مریض میں ٹھیک کر دیتے ہیں، تہانوں پریشان ہونے دی کوئی ضرورت نہیں۔ ڈاکٹر صاحب، کنی کو فیس اے؟ بابا جی، نواب صاحب، تہاڈے کول فیس لینی میرے واسطے، شرمندہ نہ کرو تے مینوں اجازت دیو۔ Thank you so مچ۔ خوش رہو، آباد رہو۔ نہیں بابا، تسی لے لو۔ بڑے کم کرو۔ اوئے یار، نہیں لیندا، تسی زندگی دینی اے۔ میں اینوں چھڈی آواں گھر تیکر۔ آ خبیثا، جمدے جا مڑ۔ اچھا، اچھا ابا، میں ہنے چھڈ کے آندا پیا۔ جمدے آ۔ او ڈاکٹر صاحب، اک یار مینوں گل تاں دسو۔ جی، جی، بسم اللہ۔ یار تساں کی کمال کیتا اے، میں تاں تہاڈا فین بن گیا، فین۔ تسی منٹ چ میری بہن نوں ٹھیک کر دتا اے۔ بس توں پریشان نہ ہو، ایویں تے میں ہزاراں مریض صحیح کر دتے ہیں۔ تے توں بڑا فنی بچہ بنیا وا نا، ٹینشن نہ لو، کوئی ہور مریض ہوئے، کوئی پریشانی نہیں ہوئے، بے لوث۔ اچھا۔ پاکستان دے اچھے اچھے ڈاکٹر توں وی وڈا میرا ناں اے۔ واقعی ڈاکٹر صاحب، میں تہانوں من گیا۔ ویسے تہاڈا منہ بڑا خوبصورت اے، ماشاءاللہ، تہاڈا کم وی خوبصورت اے۔ اور میں تہانوں گھر تک چھڈ آواں میرا بھرا۔ میں چلا جاواں گا، تسی ہن گھر جاؤ۔ اچھا، ہن میں وگ جاواں واپس۔ جی، چلو تسی جاؤ، تہاڈی بڑی مہربانی تے بھائی جان تہاڈا بڑا شکریہ، تے تسی جا سکدے نے ہن۔ ٹھیک اے، شکریہ۔ میں چوہا ہاں؟ کوئی گل نہیں ڈاکٹر صاحب، تہانوں اس گل دا علم وی نہیں۔ او تہاڈے کول میں بڑا کجھ سکھ چکیا، انسان ایویں تے کجھ سکھدا۔ ہن میں اپنا کلینک کھولاں گا، بڑا فنڈ مل گیا مینوں۔ او سلمیٰ، او اینوں لا باجا اور اندر چلیے۔ چل میری دھی، اندر چل۔ آرام کرے۔ ہائے ہائے، او بہن میری کدے گئی، ابا کدے گیا، اتھے نظر کوئی آندا ہی کوئی نہیں پیا۔ سلیم سیانیا، میں تے حیران تے پریشان ہو گیا۔ اپنا کلینک کھول، اوئے بندہ ٹھیک کرنا تاں منٹاں دا کم اے، منٹاں دا، سکنٹاں دا کم۔ ڈاکٹری والا کم شروع کرنا۔ اب میں بنوں گا کلینک۔ میں سیرپ سورپ چائی آواں، کھنگھ والے تے ہر شے والے۔ ہن ہو گئی اے میری ہر شے پوری۔ میں بن گیا اللہ دے شکر دے نال ڈاکٹر۔ ہن میری کلینک چلے گی انشاءاللہ تعالیٰ۔ آہ تاں ہو گئی کھنگھ والی دوائی، جنوں کھنگھ ہوندی اے نا، کھو کھو کریندا اے، اوندے واسطے آہ ہو گئی دوائی۔ تے آہ جندی معدہ خراب ہوندی اے، جیہڑا معدے پھڑ کے ٹرے ودے ہوندے اج کل۔ او ڈاکٹر صاحب، ساڈا معدہ خراب اے، آہ دوائی ہو گئی اوندی۔ ہن جیہڑا وی آوے گا اللہ دے شکر دے نال میرے کول ٹھیک ہو کے جائے گا۔ اللہ کا نام لیتے ہیں۔ او خبیثا، او تینوں کئی بلا اے، کیوں مینوں ڈرا گھتیا ای؟ استاد، آہ کی اے؟ اے تیرا پیو۔ تے آہ کی اے؟ توں کیہڑے کم نوں لگ گیا؟ ایتھے بہویں نا۔ تے آہ میرا تے دل ہی اڈ کے باہر جا پیا اے۔ ایتھے ہتھ رکھ۔ او کی آئی؟ ماریا تینوں تاں اے، ہک ڈرا چھڈے تے ہک توں ٹپکدا ودا میں 24 گھنٹے، خبیثا۔ تیرا کم ہی ہو جائے، میں آپ ڈر گیا، کی کیتا اے؟ کی دنیا تے نواں کم آ گیا؟ آہ دوائی اے کھنگھ والی، تے آہ چبالا معدے والی اے۔ تیرا معدہ خراب اے، توں گل کر، تینوں دوائی دے دینے، توں نے ٹھیک ہو جاسی۔ مینوں تاں خارشاں لے جاندے نے میرے استاد جی۔ خارشاں دیاں مڑ گلاں کریں، اے ساری زندگی تیری خارش رہ جانی اللہ دے شکر دے نال۔ جا پنڈ چ اعلان کرا کے آ، انہاں نوں آکھ سلیم سیانا ڈاکٹر پنڈ وچ آ گیا اے، جینوں دوائی دی ضرورت ہووے، او آ کے لے سکدا۔ جا، میرا کم کر کے میرے تے اگر کسے نوں کوئی مسئلہ بن گیا تاں مڑ؟ پتہ تاں ہے نا۔ کورس کیتے نے کورس، عام ڈاکٹر نہیں آ۔ چبل زمانے چ گھڑی بکواس نہ کر، جا کم کر، آ جا۔ میں جانا۔ ایڈا سوہنا لگدا جدوں چمی لینا، چلا ایویں جاویں او ترا کتے دے منہ والیا۔ کیہڑے ٹائم the گیا، حالی تک نہیں آیا۔ اک تاں ذلیل کر ماریا اس سو۔ اے کی ڈرامہ بنیا کھڑا؟ اوئے ابا، بہہ جا، بہہ جا۔ مبارک ہووی۔ کیہدی؟ ڈاکٹر بن گیا تے دسدا کوئی نہیں پیا۔ آ خبیثا، آ توں اگے پنڈ دے وچ مینوں بڑے اڑامے ہوندے نے، تے ماں تیری جیہڑی بڑیاں تعریفاں کردی، تے توں کوئی نہ کوئی بندہ ضائع کر چھڈنا اے، تے اے کم چھڈ دے۔ اوئے ابا، ماں میری تعریفاں کردی اے نا، اونوں پتہ اے میرا سوہنا تے چن جیہا تے لڈا پتر اے۔ اوئے ایویں میں بیکار نہیں کم کردا، جدوں وی کردا۔ آ ویکھ، سیرپ رکھی بیٹھا، ڈاکٹری the course کیتا اے۔ آ چیک کرساں بندے۔ توں وی ابا چیک کرانا اے۔ میرا پتر، اے کم میں تاں آکھساں چھڈ دے۔ نہیں چھڈنا، کر آپدی مرضی۔ اوئے ابا جا کم کر یار، توں آ، توں تاں ہر کم وچ ناں فناہ پائی رکھنا، جیہڑا کاروبار وی میں کرنا نا، صحیح گل، توں وی ناں فناہ لائی دے کے بہہ جاندی اے۔ آ میں کھولیا نا رزق کماون واسطے، ایندے وچ ناں فناہ نہ پا، نہ لت مار، جا کم کر۔ آ میرا پتر، مینوں جو تیرا پتہ ہے، توں کوئی نہ کوئی کم نواں گھسیں میرے گل۔ او نہیں ابا پاندا، اللہ دا شکر، ڈاکٹر پتر بنیا بیٹھے تے اجے تک تھک وی کھیندا پیا۔ اک کیہڑے ٹائم the گیا ہویا، دوآ کتے دے منہ والا، ہالی تک اعلان ہی نہیں ہویا، پتہ نہیں مولوی اوہنوں پھڑ لیا مسیتے کہ کی ہے۔ حضرات، اک اعلان سن لو۔ سندے پئے آں، سندے پئے آں۔ سلیم سیانا اس ڈاکٹری والی دکان کھولی اے، جینوں کسے دوائیاں دی لوڑ ہووے یا کسے نوں کوئی مسئلے مسائل ہن، او جا سکدا اے اوندے کول۔ کیہڑے ٹائم the گیا، ہالی تک نہیں آیا، اعلان کردا ہو گیا کدوں؟ میں اعلان کرایا سارے ملک وچ۔ ہائے، سارے ملک وچ؟ سارے ملک۔ اک چک وچ کرا کے آیا تے سارا ملک او تیرے پیو دا بنیا ہویا ملک، بہہ جا اتھاں۔ یار، گھر ہی تاں اتنے ہن۔ گھر وی اتنے نے، کتے آ، چنگا کیتا جیہڑا اعلان کرا چھڈیا ای۔ اعلان تاں توں بڑے ٹائم the کروایا تے مریض کوئی نہیں آندا پیا۔ یار حسنین، کی گل ہے، اج کیوں نہیں مریض آندے پئے؟ مینوں لگدا پر کاروبار وی نہ چلدو ہووے بھاویں۔ اے استاد، ہاں؟ قسمت جاگ پئی، آ ٹرے آندے۔ اے، موٹو تے چھوٹو آندے پئے نے واقعی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب، کی حال چال ہے؟ ٹھیک ہے، اللہ پاک دا کرم ہے میرا بھرا۔ ڈاکٹر صاحب، آ میرا بھرا ہے۔ اچھا۔ اے لسا ہویا جاندا، میں موٹا ہویا جاندا۔ سانوں کوئی دسو، اسی کی کرنا ہے؟ تساں کی کرنا ہے؟ ہاں۔ میرا بھرا، میں کرنا تینوں چیک۔ ایتھے بہہ جا سکون نال۔ او توں میرا بھرا ایتھے کھلوتا رہو۔ توں میرا بھرا بہہ جا۔ توں ہے موٹا۔ ہاں جی، ہاں جی۔ تھک جاسیں۔ بالکل۔ اک میری گل سن لے کن کھول کے۔ میں تینوں چیک کرن توں پہلے دساں چا۔ باؤ، میری 500 روپیہ فیس ای۔ تے مڑ میں بندے نوں چیک کرنا ہاں۔ بہرحال تیرے منہ ول مینوں نظر آندا پیا، کوئی گل نہیں، توں مڑ پیسے دیویں چا کہ ہے نہیں کول؟ ڈاکٹر صاحب، دے دینے آں گے تھوڑے بہتے، مڑ دے۔ بڑی گل، توں میرا پنڈ دا، مینوں پتہ توں رکھ چھڈ رہیا وارے، میں تاں پر تیری قدر کردا پیا واں۔ تیری مرض نوں میں ہنے کڈھ رہنا باہر، ویکھ۔ مینوں پتہ لگ جاندا بھئی جمع زمانے دی کی کھاندا کھوندا ہے، موٹا کیوں ہوندا جاندا توں؟ اوئے ہوئے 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 ہوئے، تیریاں تاں میرا بھرا دھڑکناں ہی بڑیاں تیز چلدیاں پئیاں نے۔ تیریاں جیہڑیاں ناڑاں نے، ایہو کار پیاں کردیاں، ایہو کار۔ ہور دس ایتھے میں کی کراں؟ او میرا بھرا، اینوں کی کھویندے نے؟ روٹی کھاندا ہے، کی کھاندا ہے؟ مینوں تے لگدا روٹی روٹی کوئی نہیں کھاندا۔ پتہ نہیں سارا بھاویں چک کھا جاندا ہووے، پن پن کے۔ استاد جی، مینوں تاں گل ہور ہی لگدی ہے۔ ہاں۔ آ لسا ہے موٹا، کتے گھنا حرام تاں نہیں کھا بیٹھا۔ منہ تیرا کی ہے جی، چبل زمانے دی۔ ایو، کتے زمانے دیا، او کتے جہان دیا۔ اے میرا بھرا تینوں حرام کھان دیسا؟ او میرا بھرا، اوئے نواں نواں بندہ میں رکھیا، اینوں انہاں کماں دا نہیں پتہ بھئی ڈاکٹری کیویں ہوندی ہے۔ آئی دیکھ بہہ جا، خبیث آ، بہہ جا۔ صاحب، کھچ کھچ نہ کرو، دوائی دو، اسی جائیے۔ میرا بھرا، اللہ دے کرم دے نال تینوں میں آ دوائی دینا، معدے دی۔ توں اے جا کے پی لینی ہے، توں انشاءاللہ تعالیٰ ٹھیک نہ ہوویں تے مڑ گل کریں۔ تے 500 میرا گھلا دیویں جلدی جلدی، تے ہنے اینوں تے دتی جاوے نا۔ میں گھلا دینا۔ یار، بھیڑا گاہک ہے گا توں تے کیہو جے کم پیا کرنا یار، گھلا دیویں۔ میں ڈاکٹر صاحب ہنے گھلا دینا۔ سرپ لئی جا۔ جویں دا تیرا منہ ہے نا، انشاءاللہ تعالیٰ تیرے منہ تے رنگ روپ آوسی تے توں باڈی گارڈ بن جا، تے باڈی گارڈ۔ ٹھیک ہو گیا۔ مہربانی بھائی جان۔ مہربانی۔ تے میرے بھرا دا؟ تیرا بھرا جیہڑا ہے نا، او اے ٹھیک ہے، اینوں ایویں دوائی دساں تے فوت ہو جاسی۔ میریاں دوائیاں سخت ہن، کیونکہ میں باہر دے کورس کیتے ہوئے نے۔ چبالا، جا کم کرو۔ ڈاکٹر کیسا ہے جیہڑا باہر دے کورس کر کے آیا، آکھے اینوں دوائی دتی ہے، مر جاسی۔ لگدا ہے، آ جا بہت۔ او یار، او بیمار لگدا، توں ٹھیک ہے۔ منہ پٹی رکھدے نے۔ گاہک تاں ویکھ آئے کہ پیسے نہیں دتے تے میں کہ لسے نوں وی دوائی دیوو۔ آپے جا کے کھاوے، اوتھے جا کے جیویں مرضی۔ جیویں کباڑی چکا ہے، بیرنگ دا، جا میری لت ماری ہے۔ لت ماری اس تو اک مک مار دینی آ۔ پر تیری وجہ توں چپ کر گیا۔ چلو میرا پت کجھ نہیں ہوندا، مریندے رہندے نے۔ خیر، ساندی اڈ بندے تے ساہنے پوندے نے اس کماں چ۔ میرا تاں سر کھا لیا، سر۔ او جا آیا توں۔ استاد، بندہ موشن چ بیٹھا ہوندا یار، ہن کی ہے؟ تیرا میں نا آکر سائیں نا طبیعت فریش تیری۔ تینوں میں ٹو برش مار دینی، تینوں صاف کر دینا۔ چل جا، سرپ چا کے لایا جیہڑا معدے والا ہے۔ چبال جی نہ آوے تاں۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ بہو میرا بھرا، تہاڈے واسطے رکھی ہوئی ہے نا منجیاں منجیاں، تہاڈے بہون واسطے ہی۔ او بھائی، چیک کر، درد ہے یار۔ ایتھے تیرے درد ہے؟ ہاں۔ بہہ جاؤ، بہہ جاؤ۔ اوئے اوہنوں کھلوا چھڈے مریض نوں، بھاویں توں بیٹھا کہ نواب دا پتر اے۔ بھائی جلدی کرو یار۔ شاباش زمانے دی نہ۔ جیہڑا وی بنائی ودا، مینوں تاں کھچ بنائی ودا اے۔ تینوں چیک کرنا میرا بھرا، گھنی درد اے؟ ہاں۔ کر لینے، کر لینے چیک۔ سلور دیاں مچھاں والیا۔ کہ میرے منہ تے مکھی لگا ہویا، ایہہ کیتا ای؟ او بھائی چیک کرو۔ تیرا چہرہ چیک کردا پیا خبیثا۔ او بھائی، کی ہویا اے؟ اوئے، کی پچھدا کی ہویا اے؟ او تینوں میں نہیں دس سکدا تینوں کی ہویا۔ بھائی، دس کی ہویا؟ او میں نہیں دسوں۔ او تینوں میں نہیں دسوں۔ او دس تاں سہی۔ اوئے میں دساں تانوں بھاؤ کی ہویا اے؟ جے تسی مجبور پئے کردے تاں بول میں تانوں دس دینا۔ دس، دس۔ اوئے عشق دا ٹٹا، اوئے عشق دا بھجا، ہڈیاں جڑیاں ٹٹیاں ہوئیاں جیہڑیاں، ہاں، ایہہ ختم ہوئیاں پئیاں نیں۔ اوئے میرے کول چا رکھیا گیا اے۔ او توں بچ سکدا اے، جنے توں پیار کرنا توں دل چ کر دے۔ او مینوں لگدا کہ پریت نہیں گئی۔ او بھائی، کی ہو گیا تینوں؟ توں جھوٹ نہ مار، میں ڈاکٹر۔ کدی تھوڑا گھنا ہو جاندا، لیکن ہاں، ہو جاندا اے، ہو جاندا اے، کئی ہر نال ہو جاندا، تیرے کلے نال نہیں ہوندا۔ لیکن توں تاں کوئی گھنا ہی کر بیٹھا ایں میرا بھرا۔ ہن میں کی کراں؟ ہن توں کی کریں؟ تیرا علاج ہے، تیرا علاج میں او کردا واں۔ کی علاج؟ تیرا علاج ہے میرا بھرا، آ سیرپ پیتی رکھ، تے جیہڑی لڑکی نوں توں چاہندا ہیں، اوہنوں دل وچ بھلا دے۔ او نہیں او بھلدی۔ تے بھلیسیں تاں بھلسی، اکیلا ہی بھلدی اے۔ اینوں کیوں چائی ودا چوچے نوں؟ اینوں ہی طبیعت نہیں صحیح، ایندی طبیعت خراب اے۔ طبیعت چیک کر۔ ٹٹیاں لگیاں ہوئیاں۔ نہیں، بخار اے۔ اچھا۔ جلدی چیک کر لا، مینوں تے ایتھے دمدی پئی اے۔ بڑ زمانے دیا۔ او تینوں کی ہو گیا؟ کی آ؟ خیر اے؟ او دیر پٹے لا دے۔ او ٹیبل تے توڑ۔ اک سن نا۔ اتھے اٹھ، اتھے اٹھ۔ ایدے آ میرا بھرا، توں باہر اے ایویں۔ اوئے، کی ہویا کی یار؟ دس تاں سہی کی ہویا؟ اوئے، اک منٹ ایتھے آویں نا، ایتھے آ، ایتھے آ۔ اوئے، اوئے، بچیا کیویں ودا اے؟ اے کیویں بچیا ودا اے؟ اوئے، 1965 دا پلاٹینم ساجی۔ او پڑھیا ہویا اے، مینوں وی کھا۔ او استاد صحیح پیا آہندا اے۔ اوئے، لاتی مار کے۔ خبیث، توں بچیا کیویں ودا جے تیرا اتنا بلڈ پہنچ گیا اتھاں؟ اوئے اللہ دے بندے، 100 تے بلڈ تے وگ جاوے تے بندہ نہیں بچدا، توں کیویں بچ گیا؟ 1965 تے۔ او باہر چلو، باہر چلو۔ ایندا حل کڈھ لینا میں۔ او ایندا کوئی حل کڈھنا پوسی۔ حل کر ایندا، میرے حل کڈھنا پوسی۔ اے ودھ گیا میرے توں تاں۔ آ جیہڑا سیرپ ہے نا، اے میرا پتر توں پیتی رکھنا، لگاتار پیتی رکھنا اے۔ مکدے تک توں اینوں چھڈنا نہیں۔ یا اگلا تھوڑا جیہا ویکھے، تیرا ذائقہ ختم ہوندا پیا، اسے ٹائم مڑ ڈھکن پی جانا اے۔ توں میرا بھرا کم کر، تیرا حل ہک اے ہے۔ توں وی آ سیرپ پیتی رکھیں تے 100 روپیہ دے۔ اوئے تینوں سیرپاں نال نہیں ہٹن والی درد۔ توں تاں ہک ہوندا پیا جیویں توں لائق دتا ہویا اے۔ اوئے ایسے سیرپ بھلانا اے، آ اُتے ویکھ کی لکھیا ہویا، چمل زمانے دی، پڑھیا ہویا کہ کوئی نہ؟ راتی نیندر وی نہیں آندی۔ تینوں آنی وی کوئی نہیں، اللہ دے حکم دے نال، جیہڑا عاشق ہوندا اوہنوں کدوں نیندر آندی آ نے۔ او تے ایں کیتا کر، گرم امب کھادا کر، امب۔ تے امب کدوں لئی گئے؟ کدی لانے تے سردی تیرے پیو امب کڈھے ہوئے نیں۔ ہالے سردی دا موسم زمانے دی نہ وچ۔ آ میرا بھرا، توں 100 روپیہ دے، آ سیرپ پی، انشاءاللہ تعالیٰ توں بھل جاسیں سب کجھ دنیا دا۔ نیندر وی آسی۔ اچھا۔ تیری اکھ اگوں وی ہٹ جاسی، تینوں عشق دی بیماری لگی اے، او وی ہٹ جاسی۔ 100 روپیہ دے۔ 500 دی نہیں، 500، 500۔ اوئے، 100 ہے میرے کول تے۔ استاد جی، لا لو، نتا روٹ ہے۔ اے 100 دا تے سیرپ آیا، تے توں مینوں 100 روپے دے رہیا، تے مینوں بچیا کی اے؟ اے وی پٹ ہویا ای، اے آ کی اے؟ او ٹیپ لوا لویں، کی ہو گیا؟ اوئے اللہ دے بندیا۔ میں لا دینا ٹیپ، مینوں دے۔ او چلو میرا بھرا جاؤ۔ تہاڈی مہربانی، توں اللہ دے حکم دے نال ٹھیک ہو جاسیں، موٹی ملاوا، کوئی ٹینشن نہیں میرے ہوندے لینی۔ جے کوئی مڑ تینوں مرض مرض لگے تے آ جاویں میرے کول۔ توں وی لسو ٹھیک ہو جاسیں، پریشان نہیں ہونا۔ اللہ دے حکم نال۔ اللہ دے حکم نال ٹھیک ہونے، ہور ساڈے وچ تاں کوئی نہیں حکم حکم۔ اللہ تینوں ٹھیک کرنا، چوہے پلا سا۔ اللہ دا شکر ہو گیا، دولتاں آنیاں شروع ہو گئیاں، 100 روپیہ آ گیا، آ گیا۔ ایندے تاں دوا ہی مکی ودی استاد جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ تاں مینوں لگدا اے دوویں مسے ہن۔ ڈاکٹر صاحب۔ او کی ہویا اے میرا ڈاکٹر ہو؟ میں ڈاکٹر، توں ڈاکٹر ایں؟ او راتی نیندر نہ آئی، موشن ای چلدے رہے، آئی آتیاں۔ کھادا کی اے بھلا؟ ساگ کھا گیا او سجا خموسا۔ ساگ تھوڑا کھا لیا کرو۔ اس لئی آہندے نیں، ہک روٹی ہووے تے پتے دو کولیے ساگ دی ہووے۔ تے اونجے کھاونا تے اونجے کڈھ ای دیونا، کی فائدہ ساگ کھادے دا؟ او ڈاکٹر صاحب او۔ ہاں۔ سوانی اے بے ایمان۔ او میں جمال گھوٹا توں نے آئی۔ تیرے نال اوہنوں کوئی دشمنی آئی جیہڑا جمال گھوٹا اس تینوں پیوا چھڈیا؟ ہاں، دشمنی آئی اللہ دے بندیا، ویر آ اوہنوں کوئی۔ میں تینوں چیک کرنا تے مڑ تینوں دسنا، سوانی نوں چھڈ توں۔ چبل زمانے دی آ کے سوانیاں دا تاں اج کل حالات وی کوئی نہیں اے۔ او اج کل بندے دی دشمن آ۔ پیٹ توں ہتھ چا لا، چبل زمانے، تیرا پیٹ چیک کرنا اے، تیرے ہتھ نہیں چیک کرنے۔ بجلی لگ گئی ڈاکٹر صاحب، کی کرنٹ پیا اے؟ چبل زمانے دی، اکھے بجلی لگ جائی اے، بجلی۔ اچھا، چیک کی میں تسلی نہ کرن پیا دیندا۔ چیک کرن دے۔ جب تک تینوں چیک نہ کرساں تے تیرا مرض دا کیویں پتہ لگسی، بے وقوفا؟ منٹ مار ڈاکٹر صاحب، میری تاں رڑی نکلدی جاندی، اللہ دے بندیا۔ ایڈا مسئلہ کوئی نہیں اے۔ جا لگا جا یار، اوتھے سیرپ پیا نا، جیہڑا موشن والا، او چک کے لے آ میرا بچہ۔ اینوں دے ایہہ سیرپ، چوہدا غریب بڑا تنگ اے، ساری رات توں کوئی نہیں ستا ہونا، مینوں پتہ ہیگا۔ سارا سیرپ ہکا وار چا لیا۔ تینوں کی بلا اے؟ مینوں؟ ہاں۔ جی راتی میں روٹی کھادی اے۔ اچھا۔ تے ہک واری پیشاب آ گیا۔ اچھا۔ اینوں استاد جی ایہہ مرض ای نے۔ اینوں ایہو مرض اے، کوئی گل نہیں۔ گھوٹے دے کمال ہن پترو۔ اینوں مینوں لگدا تیری سوانی پیوایا سی، کیونکہ تیرا بھرا تاں نہیں ہے کہ؟ نہیں، نہیں، بھرا ایندا میں۔ ہور کی؟ ایندا میں بیلی آں۔ بیلی اے۔ ہاں۔ اچھا، مڑ آندا جاندا ہوسی تے سوانی ایندی دشمنی تیرے تے وی کڈھی چوسی۔ ہن دوویں جنے میرا پتر سیرپ پیتی رکھیا اے، جا گھرے وگ جاؤ۔ پیسے تے لا لے استاد۔ او پیسے لائے، آپاں وی بے وقوف آں، نویں نویں ڈاکٹر آں۔ میں نہیں، توں ایں، میں تینوں دسیا۔ گوانڈھی، شام نوں لا لویں۔ لے، کھلانا تے گوانڈھی، تاں ہن میں تیرے نال ادھار کر لواں، نواں نواں اسی کاروبار شروع کیتا، چبل زمانے دی آ کے۔ اوئے، او دو، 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 دو۔ باجا، ہتھ پا لا، خنزیر، ہتھ پا لا۔ اے استاد جی نے تاں ہڈ خون کے نکلیا ہویا سارا۔ بندے ویکھ کیویں دے ہن یار، ساڈا تے چا کڈو ترکا۔ حسنین آ۔ ہاں جی۔ اوئے اللہ دے بندے، دوائیاں تاں آپاں کول گئیاں نے مک۔ ہاں جی۔ تے مریض ای بھجے آندے نے، بھجے، تے کوئی کاروبار دا کوئی سسٹم لائیے اللہ دے بندے۔ ہاں، مڑ آ گئے۔ اے مریض ای اپڑ آئے نے یار، کی کریے؟ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ او میری دھی نے والے نوں یار، نا ایندا ہتھ ویکھ۔ بہہ جا، بہہ جا، اتھے بہہ جا۔ اوئے جا حسنین۔ ہاں جی۔ جیہڑا دیسی نسخہ نا پڑ، او چک کے لے آ جا میرا پتر۔ جلدی کر، جلدی کر۔ ایمرجنسی مریض اے، جلدی آ جا، جلدی آ جا، خبیث دے بچے آ۔ اللہ دے حکم دے نال ایتھوں توں ٹھیک اینوں لے کے جاسیں، کیونکہ میں ڈاکٹر کسے ہور قسم دا آں، چبل زمانے دی آؤ۔ او سر تھلے کر آ۔ ہاں؟ او میری تاں دھی مار سٹی اے، چبل جئی آکھے، ایہہ کی کیتا چائی؟ او مری نہیں جائے۔ پتہ ہی سا۔ ہاں؟ No, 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 no. ہمارے چینل لاچی ٹی وی کو لائک کریں، سبسکرائب کریں اور شیئر کرنا مت بھولیں کہ ہر ایک نئی آنے والی ویڈیو ہماری آپ تک پہنچ سکے۔ مہربانی، شکریہ۔